اس ویلے میں لالیاں سپورٹ کمپلیکس دے وچ موجود ہاں تے ایتھے کرکٹ دا ٹورنامنٹ وی ہو رہیا ہے تے جیہڑا کرکٹ دا جادو ہے اوہ سر چڑھ کے بولدا ہے تے اج پوری دنیا وچ ہک میچ تے نظراں لگیاں ہوئیاں نیں تے پوری دنیا دے وچ اس میچ نوں ویکھن واسطے وڈیاں وڈیاں سکریناں وی لائیاں جان گیاں تے بھارت تے پاکستان دا 41 سال بعد ایشیا کپ وچ آمنا سامنا ہو رہیا ہے۔ تے اس حوالے نال میرے نال گل کرنے واسطے نوجوان کرکٹر موجود نیں کہ اوہ اج دا جیہڑا میچ ہو رہیا اوہنوں کس حوالے نال دیکھدے نیں تے اگر پاکستان ٹاس جتدا ہے تے اوہنوں پہلے بیٹنگ کرنی چاہیدی یا بولنگ کرنی چاہیدی، تے جیہڑے اج کھلاڑی میدان دے وچ اترن گے، اس میچ دے وچ اترن گے، دوواں دی جیہڑی ایہہ میچ ہے، ایہہ پاکستان تے بھارت دی جیویں جنگ ہوندی، ایہہ جنگ دا سماں پیدا کردا ہے۔ تے ایہدے حوالے نال میرے نال نوجوان کرکٹ سپورٹ کمپلیکس دے وچ موجود نیں، اوہ کی آہدے نیں جی؟ سر، سب توں پہلے تے بڑے پرجوش ہاں۔ اگے وی دو ہاراں جیہڑیاں ہن بڑی سن، بری طرح اسی ہاراں جیہڑیاں ہن سن پئیاں تے اسی بڑا اس توں افسردہ ہاں۔ تے انشاءاللہ فائنل وچ 12 واری انڈیا تے پاکستان دا ٹاکرا ہویا ہے، جس وچ اٹھ واری پاکستان ون کیتا ہے تے چار واری انڈیا ون کیتا ہے۔ تے اس وچ ایہدے ویکھیا جاوے تاں پاکستان دا لک اس وچ ڈاڈھا ہے۔ تے انشاءاللہ اس فائنل وچ بڑے پرجوش ہاں۔ انشاءاللہ اس واری پاکستان ون کرے گا تے اسی پوری امید نال آہدے ہاں انشاءاللہ۔ نہیں، اگر پاکستان ٹاس جتدا ہے، جی، تے انہاں نوں پہلے بیٹنگ کرنی چاہیدی۔ تسی کی سمجھدے ہو کہ جیہڑی بیٹنگ ہے اوہ پاکستان دی بہتر ہے یا بولنگ؟ نہیں، اسی پہلے آہدے ہاں کہ پاکستان نوں پہلے بالنگ کرنی چاہیدی، کیونکہ ساڈے کول سٹرانگ جیہڑا ہے نا اس ٹائم ساڈے کول بالنگ ہے، ساڈی بیٹنگ بالکل ناکارہ جا رہی، کوئی پرفارم نہیں کر رہیا۔ تے بالنگ لہٰذا ساڈے واسطے بیسٹ آپشن ہے۔ جے اسی 150 تک انہاں نوں ڈکدے ہاں تے فیر ہی انشاءاللہ میچ ون ہو سکدا، نہیں تے فیر اللہ مالک۔ جی بالکل، ایتھے دے جیہڑے نوجوان کرکٹر نیں انہاں دا کہنا ہے کہ جیہڑی ساڈی بولنگ ہے اوہ سٹرانگ ہے تے اگر اسی پاکستان جیہڑا اوہ ٹاس جتدا ہے تے اوہنوں پہلے بولنگ کرنی چاہیدی تے بھارت نوں جیہڑا ہے نا اوہ ٹارگٹ دینا چاہیدا تاکہ انہاں واسطے ایہہ مشکل پیدا ہو سکے۔ تے نوجوان کرکٹراں دا کہنا ہے کہ بھارت نوں کم از کم 150 توں زیادہ جیہڑے نیں انہاں نوں ٹارگٹ دینا چاہیدا تے تاں ہی ایہہ میچ جیہڑا ایہہ پھس کے ہووے گا۔ تے اسی امید کردے ہاں کہ اج پاکستان تے بھارت دا جیہڑا ایہہ میچ ہے، ایہہ خوش اسلوبی نال ہووے تے سپورٹس مین سپرٹ دے نال ہووے تے ساری دنیا دے وچ اج ایہہ ویکھیا جانا ہے تے ایہدا فیصلہ تے فیر رات نوں آؤن والا وقت ہی کرے گا کہ اج دا جیہڑا ونر ہے اوہ بھارت ہے یا پاکستان ہے جی۔ بالکل۔